إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله خلقكم ثم يتوفاكم ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم بعد علم شيئا إن الله عليم قدير. ہر قسم دیا حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائد و جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے. حضرات گرامی قدر قبل خطبہ جمعہ دے اندر تربیت اولاد دے حوالے نال اسی گفتگو سن چکے ہیں. اج دی ملاقات دا سبق کہ بزرگاں دا ادب بڑیاں دا ادب
رشتے داراں دا ادب، وڈیرے جس گھر دے اندر ہون اس گھر دے اتے اللہ دیاں رحمتاں اور برکتاں اتردیاں رہندیاں۔ یقیناً کئی دوست احباب ایسے ہیں جڑے کہندے نے حضرت صاحب دعا کر دیا جی کوئی بیمار ہے، کوئی فوتگی واسطے، کسی طرح دی پریشانی واسطے دعا واسطے آندے ہیں۔ یار جڑی جمعے تو بعد دعا اجتماعی کروانے ہیں، میرا یقین تے میرا ایمان ہے اینا مسجد دے اندر مجلس دے اندر سفید بالاں والے بزرگ بیٹھے نے، اللہ انہاں بالاں دی ضرور لاج رکھ کے دعانوں قبول فرمائے۔ کوئی دنیا تے قدر کرے یا نہ کرے، عرش والا رب انہاں دی بڑی قدر کر دے۔ اور جڑی آیت مقدسہ میں تساں احباب دے سامنے تلاوت کی تھی، اس اندر اللہ انسان دا ماضی یاد کروا دینے کہ پہلے تینوں اسی پیدا کیتا ہے، پھر تینوں موت دین والے بھی اسی ہیں۔ اور تواڈے وچوں کوئی ایسے نہیں جنہاں نوں بڑھاپا، اتھے الفاظ اس حدیث میں پڑھ کے میں سمجھاواں گا کہ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بڑھاپے تو ایسی سچویشن تو ایسی عمر تو پناہ منگی جدوں جسم بے جان ہو جائے، جسم دی حرکت واسطے انسان دا محتاج ہو جائے۔ میرے محبوب نے ایسی محتاج کی، ایسے بڑھاپے تو پناہ منگی۔ کئی بزرگ ایسے جنہوں کو اٹھا کے واش روم لے جایا جاندہ ہے، نصیب والے مقدر والے اور نوجوان جڑے خدمت کر کے جنتاں پاگے، بدبخت او اولاد جنہاں نے خدمت بھی کی ہے لیکن تانے بڑے دیتے ہیں، دل بڑا دکھایا ہے۔ بدبخت لوگ نے جنہاں نے خدمت تو اپنا منہ چلا لیا، وقت لنگ گیا، بزرگاں دے آخری ایام بھی گزر گئے، لیکن قیامت والے دن جو انہاں دی حالت اور کیفیت ہوئے گی کہ جنہاں نے اپنے بزرگاں دا ادب نہیں کیتا، احترام نہیں کیتا۔ آمین دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا۔ پچھلے جمعے حدیث سنی سی، اولاد دا ہاتھ ہوئے گا، ماں باپ دا گربان ہوئے گا۔ اے حدیث ماں فرماؤ کہ باپ دا ماں دا ہاتھ ہوئے گا، اولاد دا گربان ہوئے گا۔ اللہ دی عدالت دے اندر شکایت ہوئے گی۔ حضرات میں تے حدیث اندر پڑھا ہے کہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنہیں اپنے ماں باپ بڑھے کو ستایا ہے، تڑپایا ہے، بے چین کیتا ہے، انہوں دکھ دیتے نے، تکلیفاں دیتیاں نے، اللہ او دی کوئی بھی عبادت قبول ہی نہیں فرماتے۔ تے حضرات توجہ فرمائیے، غور کیجئے، اس ضعیف العمر بزرگاں دا ادب کیجئے، اپنی زندگی دی بہار سمجھیے، اپنے دل کا سکون اور قرار سمجھیے۔ اس کر کے ایک دن صحابی رسول حضرت سعد بن ابی وقاص محبت نال کہہ دیو رضی اللہ تعالی عنہ، این کر کے اپنے بچیوں تعلیم دے رہے اور تعلیم دیدیاں حدیث پڑھن لگ گئے اور فرمان لگے، اے میرے پیارے بچیوں، انہاں چیزاں کو
بچوں صحیح بخاری دی حدیث تعلیم دے اللہ نے نبی پناہ منگیا کر دے اللہ منو بزدل تو پناہ دے دے اللہ منو بخیل تو پناہ دے دے اللہ منو اس عمر اس بڑھاپے تو پناہ دے اللہ جدو بندہ بڑھاپے دی اس عمر اندر پہنچ جائے ہاتھ پیر کام نہ کرن ادو بندہ بندے دا محتاج ہو جاندہ ہے میاں میں تے دعا کریا کرنا آمین کہہ کے دعا دے اندر شریک ہو جاؤ اللہ کدی کسی ماں پہ اولاد دا محتاج نہ کری اللہ التجاوئی ایک ہاتھ نو دوسرے ہاتھ دا بھی محتاج نہ کری اللہ اپنے در تئی محتاج بنا اس وجود نو اللہ اس وجود دا خالق تو ہے مالک تو ہے اللہ اے وجود تیرے در دئی منگتا چنگا لگتا ہے آئیے لوگوں میرے پیغمبر پناہ منگیا کر دے بلکہ میں صحیح تے مزید اندر پڑھا ہے ایک اور والا کہ آمینہ دے لال کو سوال کر دے محبوب کی دنیا تے سب تم بدترین بندہ بدبخت بندہ کون ہے میرے محبوب دی زبان نبوت حرکت وچ آئی اور چٹیاں داڑیاں والے ہو اور بزرگوں میرے پیغمبر دا فرمان سن لیا دے ذرا سی اپنی 60-70 سال 50 سال دی زندگی تے نظران دوڑا نہیں ہے آمینہ دے لال فرمان دے نے اس دنیا دا بدبخت بندہ ہے بد نصیب بندہ ہے جنہوں اللہ نے عمر تے لمبی دے دیتی ہے زندگی لمبی ہے پر دے کل آمالی بڑے تھوڑے ہیں دے کل عباداتی بڑیاں تھوڑیاں میں دے کل نفل و نوافی بڑے تھوڑے میں دے کل کی معنی بنے گا بل تؤثرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا یا ایج سمجھ لو انہیں لمبے سفر تے جانا ہے دے کل ذات رائی بڑا تھوڑا ہے اللہ نے موقع بڑے دیتے ہیں اللہ نے عمر دراز کی دی ہے لیکن اس دے باوجود وہ اتنا مال اعمال چنگے کر کے اتنیاں نیکیاں سمیٹ نہیں سکیا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اے میری امت دا بدبخت انسان ہے اے میری امت دا بد نصیب انسان ہے انہا میرے محبوب نے فرمایا ایک اور آگے ہے آگے امدہ اللہ دے نبی جی تواڈی امت دا خوش نصیب کون ہے بختہ والا کون ہے مقدرہ والا کون ہے آمینہ دے لال فرمان دے جنہوں اللہ نے عمر بھی زیادہ دیتی اللہ نے موقع بھی زیادہ دیتے انہیں موقعوں تو فیدہ اٹھایا وقت ضائع نہیں کیتا اللہ دی عبادت کرتا رہا اللہ دی بندگی کرتا رہا انہیں نیکیاں سمیٹ لیا آخرت دا سامان تیار کر لیا لوگوں پتا چلے نا اجے جوانی ہے تے جوانی ضائع نہ کریا کر بڑھاپا آن تو پہلے جوانی دی قدر کر دے تو پہلے کہ بڑھاپا آ جائے کمر چکانی بھی چاہے تے کمر چک نہ سکے آئیے لوگوں میں ہوں دسنا چاہنا اسلام دے اندر بزرگ دا مقام کیے اللہ رب العالمین نے انہاں بزرگانوں بڑا مقام دیتا ہے اللہ نے انہوں بڑی عزت بڑی شان عطا فرمائی ہے آج تو میں انہاں چٹے والا دا حیاء نہیں کر دے میرا رب بڑا حیاء کر دے چٹے والا نال نبی زکریہ میں پکاریا اللہ نے انہاں چٹے والا دا حیاء کر کے بڑھاپے دے اندر اولاد
ہے. ایک اور حدیث سن کے لے جاؤ. راویہ کون تھی؟ میری ماں سیدہ اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا. اما جی اس حدیث کی راویہ نے فرمایا رات ویلے دروازے تے دستک ہوئی ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم. آمینہ دے لال نوں دسیا گیا ایک چٹے والا والی عورت، ایک ضعیف عورت حضرت خولا دروازے تے آئیاں میں رضی اللہ تعالی عنہا. میرے محبوب نوں پتہ چلے نا اے عورت ضعیف دروازے تے آئی ہے. ماں عائشہ نوں میرے محبوب فرمان لگے عائشہ پہ آئی ہے اس عورت نو اج خالی نہیں موڑنا. میرے محبوب کھڑے ہو جاندے نے. اما خولا نو اپنے گھر دے اندر بلایا. میرے محبوب نے بڑیاں محبتاں پیش کیتیاں. اما خولا اپنا دکھ سنا رہیاں نے. میرے خاوند نے مینوں بیوی نوں بہنیاں ماں کہہ دیتا ہے. پہلے اے کوئی قانون سی جنوں کوئی اپنی بیوی نوں ماں یا بہن کہہ دے او بیوی او دے واسطے حرام ہو جایا کر دی. انہاں چٹے والاں دی لاج عرشاں والے رب نے کیویں رکھی ہے. میرے محبوب فرماندے نے اما جی تہاڈا دکھ اپنی جگہ تے کہ تسی کہندے ہو گے میں بڑھاپے دے اندر کتھے جاواں گی. میرا ایک اللہ نے دنیا تے سہارا میرا خاوند بنایا ہے. میں تہاڈا دکھ سمجھنا لیکن اج تک قانون بدلیا نہیں، اج تک اصول بدلیا نہیں. میاں گل کہہ کے بی کو لاندیاں نے انما اشکو. مینوں یاد آ گئے حضرت یعقوب آندے سن انما اشکو بسی وحزنی اللہ. میں اپنا دکھ اپنے اللہ دی عدالت وچ رکھنا. جیڑا رب دکھاں نوں سکھاں اندر تبدیل کرن دے قادر ہے. اما خولا نے بھی کہہ دیتا ہے نا میں اپنا دکھ اپنے رب دی عدالت وچ رکھنا. اللہ نے پھر قدر کی دی قرآن نازل فرمایا قد سمیع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر. اللہ نے اس ضعیف بی بی اے بڑھڑی جی اما دی اے ساری داستان سن کے نا عرشاں والے رب نے قرآن بنا کے میرے محبوب دے قلب اطہر تے اتار کے اللہ نے قانونی بدل دیتے، اللہ نے اصولی بدل دیتے. میاں میں دسنا چاہنا انہاں بڑھیاں دا حیا عرش والا رب کر دائے. آج کیویں دل کر دائے اپنے بڑھے باپ نو بدتمیزی کرنو. آج کیویں دل کر دائے کسے بزرگ دے توہین کرنو. آؤ ویکھنا ایک دن مسجد نبوی دے اندر تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال مسجد نبوی دے اندر تشریف فرماؤ. ایک بڑھنا جے بابا میرے نبی نے ملاقات واسطے آ رہے آئے. اینج نبی دے صحابہ میں نبی دے
قریب بیٹھے نے یار جان دیو نا ہر صحابی دا کوئی تے زیم ہویا کردا سی میں اپنے نبی دے قریب بیٹھا انج بڑھا دیا بندہ آیا رستہ نہ ملیا میرے نبی دیاں نبوت والیاں نظرانے جو ویکھیا میرے محبوب رہ نہ سکے آپ فرماندے نے میرے صحابہ انہاں بزرگاں نوں جگہ دے دیا کرو انہاں بابیاں دی حیا کریا کرو انہاں بابیاں دا ادب تے احترام کریا کرو بلکہ میرے پیغمبر نے اعلان فرما دیتا ہے اللہ دے پاک نبی فرمان دینے اے نوجوان بڑھے ماں باپ نو ستان والے اے بزرگاں دی توہین کرن والے بزرگاں نو ذلیل و خوار کرن والے میرے محبوب فرمان دینے جڑا بندہ اپنے بزرگاں دا ادب نہیں کردا اپنے وڈیریاں دا احترام نہیں کردا اللہ دے پاک نبی فرماندے نے او ساڈے وچوں ہی نہیں کی ایمان بنے گا لوگوں ایمان ہی کوئی نہیں اودے اندر بندہ بے ایمان ہو جاندا ہے جڑا بندہ کسے بزرگ دی توہین کر جاندا ہے آئیے لوگوں نے تے ابو داؤد دے اندر پڑھے ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال نے فرمایا لوگو اللہ دے ادب دا تقاضا اے ہوئے تسی اپنے بزرگاں دا ادب کرے آجے اپنے بزرگاں دا احترام کرے آجے اپنے بزرگاں محبت نال پیش آیا جے قرآن نے بھی دے ہوئی رسول بیان کی تینا اُفی ولا تنہرہما اُفی ولا تنہرہما وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اے جو قرآن نے حد لا دیتیاں نے بدتمیزی تے دور دی گل گالی گلوچ تے دور دی گل دھکے دینا تے دور دی گل قرآن اندے اف بھی نہیں کہنا لوگوں میں دسنا چاہنا قرآن اصلاح معاشرہ دا سبق دیندا ہے قرآن تیری میری تربیت واسطے اللہ نے آسمان تو اتارے جا جا کر کے ویکھنا اخبار دی زینت بنیا حیدرآباد دا ایک واقعہ باپ نے بڑی محنتاں کیتیاں یار باپ ویکھنا اللہ نے کیسی ہستی بنا دیتی ہے دنیا دا ہر کام کرنے واسطے تیار ہے دنیا دی ساریاں مشقتاں اٹھان واسطے تیار ہے کدی لوگاں دیاں گلاں سندا ہے کدی لوگاں دے تانے سندا ہے پتہ نہیں یار اج جڑیاں ڈگریاں ہتھاں وچ پڑھی بیٹھا اے دے واسطے تیرے باپ نے کتنیاں گالاں سنیاں ہون گیاں تیرے باپ نے کتنی دیر دھوپے مزدوری کیتی ہوئے گی تیرے باپ نے کڑے چودھری دے دروازے تے رو رو کے گڑ گڑا کے منتاں کیتیاں ہون گیاں اج ڈگری پڑھ کے اس باپ دا استاد بن گیا نال آو ایکنا ایک بیٹے نو انجینئر بنا دیتا ہے اے دوویں بیٹے پڑھ گئے نے ہاتھاں وچ ڈگریاں آ گئیاں نے اسے کر کے میں کہا کرنا لوگو اگر اولاد نو ڈاکٹر بنانا ہے تے ضرور بنائیے لیکن پہلے قرآن پڑھائیے لوگوں انجینئر بنانا ہے ضرور بنائیے لیکن پہلے قرآن پڑھائیے تاجر بنانا ہے ضرور بنائیے لیکن پہلے قرآن پڑھائیے اینا دو بھائیاں نے مشورہ کیتا ہے ساڈا باپ تے سانو جین ہی نہیں دیندا اسی یاراں بیلیاں چ بیٹھ کے
اپنے شیشہ پینے سگرٹاں پینے باپ آ کے سانو ذلیل کر دیندا ہے باپ آ کے یاراں بیلیاں نے جی ساڈی انسلٹ کر دیندا ہے انہاں نے پلان بنایا رات دا ویلا ہے ایک ظالم جوان بیٹا اپنے باپ دے چہرے تے سرانا رکھدا ہے دوسرا پیٹ دے اندر وار کردا ہے انہاں نے وار کر کے جوان پترا نے اپنے ہتھی باپ دے جسم دے ٹکڑے کر دیتے ہیں انج جا کر کے بورے دے اندر بیٹھ کر کے سٹن جا رہے راستے دے اندر ناکا لگا پکڑے جاندے نے پوچھیا گیا ظالمو کیویں حوصلہ پہ آجے اس باپ دے کیویں وار کر دیتے لوگوں بھی چیز سمجھ کے لے جایا جے بندے نو جنوں یہ خراب کر دے ماحول خراب کر دے سوسائٹی دے یار دوست خراب کر دینے قرآن نے ہمیں تے نہیں نہ کیا قیامت دا ویلا ہوئے گا اللہ انہوں جہنم دے گھولتے دیں گے نالے رون گے نالے چلان گے تے کہن گے یقولون یا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے کاش میں فلانوں اپنا یاری نہ بنامدا ہائے کاش میں فلان اپنا تعلق ہی نہ بنامدا آج دی وجہ نال میں جہنم دا ایندھن بن گیا لوگوں آؤ میں دساں تیرا میرا اسلام کتنا پیارا دین ہے امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پیارے عمر جو بازار دے وچوں گزر رہے نے ایک سفید والا بابا ہے یہودی ہے تے بازار اندر کھڑا مانگ دے پیارے عمر دیاں نظراں پہ گئیاں پیارے عمر قریب آگے آکھے بابا جی دسو تے سینا کیڑی ایسی مجبوری آ گئی ہے گھر چھڑیا دے چونک اندر آ کے منگنا شروع کر دیتا اے گل پوچھی تے بابے دیاں ٹائیاں نکل گئیاں بابا اندر عمر گھر کھان کوئی چیز ہی نہیں ہے میرے بچے نے بڑا ستارے نے یار جان دے ہونا جنوں پتریاں دی کوئی ڈیمانڈ کر دے باپ کو پیسے نہ ہون باپ دے دل نو رخ پرے آ جاندا ہے باپ دے کلیجے تے آریاں چل جاندیاں نے باپ نو کتھے لقمے حلق تو تھلے اتر دے نے اے بابا مجبور ہو کے انج چونک میں جا کے کھڑا ہو گیا واہ عمر تیری عظمت کیا کہنے پیارے عمر نے انج بابے دے ہاتھ پکڑ کے اپنے سینے نہ لگائے بابا جی آؤ نہ میرے نال آج تسی مہمان ہو عمر میزبان نال عمر نے دکھ غیر مسلم دا سنیا عمر نے ویکھیا سر تے وال سفید نے عمر دیاں اکھیاں ڈول پئیاں میاں کیویں دل کر دئی سکے باپ نو کہندا ابا اج تو میری کمائی کھانا ابا اے جو تو کھانا میں کما کے لے آنا ہائے اللہ میری توبہ پیارے عمر گھر تشریف لے انج دسترخوان بچھا دیتا ہے اس بزرگ نو بڑے ادب نال بٹھایا ایدیاں مہمان نوازیاں کیتیاں خزانچی بلایا بیت المال دے وچوں ویکھ اس بزرگ دے گھر دا راشن دے واسط کے محبوب کیسیاں تربیتاں کر کے اپنے اصحاب دیاں اور کتنا پیارا دین ہے کتنا پیارا اسلام ہے غیر مسلم ہے پر چٹے والا دا حیا میرا رب کر دے نبی دے اصحاب کیوں نہ کرن اس طرح میں خالد بن ولید
رضی اللہ تعالی عنہ ایک ہرادہ واقع علاقہ فتح کر لے آئے، اٹھے دا قانون بنا دیتا ہے جڑے جڑے بزرگ نے غیر مسلم بھی انہاں بزرگاں نوں تسی بیت المال وچ انہاں نوں دیا کرو، کوئی ماہانہ انکم ایک کما نہیں سکدے تاکہ کسی دا محتاج نہ بن سکن۔ آئیے لوگوں میں دسنا چاہنا تینوں مینوں اسلام درس دے گیا، اگر سفید والا مجبور بندہ کوئی غیر مسلم بھی ہوئے نا، او دا ادب بھی تیرے تے لازم ہے، او دا احترام بھی تیرے تے لازم ہے۔ تیرا کیویں دل کردا ہے اپنے مسلمان سکے باپ دی توہین کر لگیا، سکی ماں نوں گالیاں دین لگیا۔ آئیے لوگوں میں دسنا چاہنا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، اما فاطمہ دی عادت کی ہویا کر دی جدوں میرے محبوب آ جاندے سیدہ فاطمہ کھڑیاں ہو جاندیاں، اپنے باپ دا ادب کر دیاں، باپ دے احترام اندر سیدہ فاطمہ کھڑیاں ہو جایا کر دیاں۔ اس دے بعد میرے محبوب قریب آندے اے سیدہ فاطمہ اپنے بابا محمد دی پیشانی تے بوسے لیا کر دیا صلی اللہ علیہ وسلم، پھر اپنی جگہ نو سیدھیاں کر کے بستر نو صاف کر کے اپنے باپ نو بٹھاں دیا اور امت نو پیغام پہنچا دیتا ہے نا لوگو، اہل بیت دے نعرے مارن والے ہو، اہل بیت دے ہوکے پرن والے ہو، اہل بیت دا ملے وے باپ گھر میں جائے ادبن کھڑے ہو کے استقبال کرے آجے لوگوں میں تے کہا کرنا کیسا بد نصیب ہے، کوئی ایم پی ہے کوئی ایم این اے کوئی کونسلر آئے جو پھلاں دیاں پتیاں سٹنا ہے او دے استقبال واسطے ہار لے کے کھڑے ہو جانا ہے، میاں سکا باپ آ جائے تیرے متھے تے وٹ پہ جاندے نے، سکی ماں جائے تو پریشان ہو جانا ہے۔ یار سوچ دے سینا آج تیرا بابا کمان جوگا نہیں ہے، آج تیری اماں پکان جوگی نہیں، آج تو انہاں نالے سلوک پیا کرنا ہے، اے جیڑا تیرا جسم ہے ایدی اللہ نے عطا کیتا ہے، ایدے وچ طاقتاں وی تے میرے رب نے دتیاں نے، جیڑا رب طاقتاں دین تے قادر ہے اور طاقتاں کھو ہی لیندا ہے۔ آئیے لوگوں میں حالات حاضرہ دے اندر ایک اور درد پڑیا واقعہ تسا احباب تے سامنے رکھ کے میں توانوں تے چنچوڑنا چاہنا کہ میرے لیے میری بہنا انجدہ سلوک ماں پیانا نہ کرے آجے اب ویرنا جہلم دے اندر ایک ادارہ اپنا گھر اس نام دا ادارہ ہے جدے اندر لوگ لبارسان جمع کروا جاندے، اٹھے دی ایک مین خاتون بڑی خاتون ایک واقعہ سنان دیئے آندھی ایک رفاقت نامی نوجوان اپنی بڑی امانو لے کے آئے جدی نظر بھی کمزور ہے جہی بڑی اوکھی چل دیئے ایدے واسطے چلنا بھی دشوار ہے، اے رواق فتح کے نا اپنی امانو تھے جمع کروا جاندے جس وجہ ساڑا کامی ہے اسی جمع کر لیاں، اسی ایک روم دے دیتا ہے ایس امانو کھانا دے دیتا ہے، چند دن گزرے کوئی 10 تو 15 دن گزرے، ماں دا محبت پر یا سمندر جو بنندر آیا، ماں آندیے میرا جی کر دے میں اپنے بیٹے کو جاواں، میرا جی کر دے صبح اٹھاں تے پہلی آنکھ کھولا تے میرے بیٹے دائی دیدار ہوئے، انہاں نے فون
رفاقت بیٹا آ گیا ہے اپنی اماں نو لے جا تیری اماں بڑی پریشان ہے اے لے جاندہ ہے 2-3 دن بعد پھر لے کے واپس آ گیا آندہ ہے ہون میری اماں دوبارہ جان دا نام نہیں لوے گی اماں بھی بول کے آندی ہے نہیں نہیں میں دوبارہ جان دا نام نہیں لواں گی لوگوں گل سنن والی گل سمجھن والی ہے پتر چھوڑ کے چلا گیا اماں دیاں چیخاں نکل گئیاں اماں دیاں ٹائیاں نکل گئیاں اس عورت نے پوچھیا نہیں اماں دستے صحیح نہ گل کی ہے اماں رانو نال روئی جاندی ہے نالے داستان سنان لگی ہے فیصلہ پردیا آئی میرے جمعے دا عنوان اسی اسلام چھوڑ دیتا ہے دین چھوڑ دیتا ہے قرآن چھوڑ دیتا ہے دل پتھر بن چکے اسی حیوانہ دی طرح ہو گیا اماں کمرے دے اندر لے جا کے اپنی قمیض اٹھا کے دکھان دیئے ایدی کمر دے سارے ڈنڈیاں دے نشان میرے پتر نے کر لے جا کے منہ مارے ہے ہائے اللہ میری توبہ قرآن اندہ سیوفی مولا تنہرہما اپنے ماں پیورے کے اف بھی نہ کہیے اس ظالم نے ڈنڈیاں نل اپنی وڈیری اماں مارے ہے ماں رون دیئے اسی چھپ کروانے پھر کتے پیسے ڈینور کیتے اسی پیسے لے کے اماں دیاں کھاندہ آپریشن کروا دیتا اکھانو اللہ نے شفا دے دیتی اماں دی نظر صحیح ہوئی یار ماوانے نہ ماوا ادھر روندیاں اپنے پتران دے عیب چھپا جان دیاں میں دعا کر جنہ دیاں زندہ میں اللہ قدر کرن دی توفیق عطا فرمائے اللہ میرے سمیت جنہ دیاں ٹوڑ گئیاں نے نا اللہ جنت دے اندر اعلیٰ مقام دے اللہ دی قسم شاندار محل بنا لے بڑے بڑے عالیشان پتھر لا لے اس گھر دے اندر سکون نہیں جس گھر دے اندر بڑے ماں باپ نہیں ماں نو ساریاں ماراں بھول گئیاں اکھاں دی بنائی واپس آئی ہے پہلی ڈیمانڈ یہ ہوگی دیئے کہ بینو میرے پتر نال ملا دو پھر فون کیتا پتر پھر واپس آ گیا انو خوشی نال ماں دسن لگی ملاقات دے کمرے دے اندر چلے گئے ماں دیئے وے پتر مبارکہ اللہ نے میری اکھان دی بنائی صحیح کر دیتی ہے اماں نے جڑی اگلی گل دسی ہے فیصلہ پاتیا دل تے ہاتھ رکھ کے سنیے کہ اس گل دی وجہ نال تیرا دل نہ ہل جائے آندھی تھوڑی جیاں وقت گزریا اماں دیاں چیخاں دی آواز آ گئی اسی جلدی نال اندر گئے اسی منظر رکھیا اے جوان پتر اپنی ماں دیاں اکھاں وچ انگلاں پیا مار دے اے اماں کر تو صحت مند ہو گئی انہوں نے تے تینوں رکھنا نہیں پھر میرے گل مصیبت پہ جائے گی ہائے اللہ میری توبہ اس بدبخت نو بھی تو نکال دیتا گیا اس بیٹے کا فون آیا کردہ سی اے کوئی گل پوچھدا سی کہ میری ماں مری ہے کہ نہیں مری اپنی ماں دی موت دیا خبراں پوچھن واسطے بیٹا فون کریا کردا سی پر لوگوں فیصلے آسمان والا رب کردا دے اللہ ٹھل دیندا ہے بندے نوں تے آزمان لیندا ہے پر بد شر بھی کر شریر کہ تو میرے اللہ دی پکڑ آ جاندی ہے پھر کوئی بچا نہیں جے سکدا پھر اپنے آپ نوں کوئی
کوئی چھڑا نہیں سکتا لوگوں گل سنیا جے ایک دن فون آیا اما رانو تواڈے ادارے دے اندر جی ساڈے ادارے دے اندر اسی لاہور ہاسپٹل تو بول رہے ہیں ایدا بیٹا رفاقت ہارٹ اٹیک آیا تے دنیا تو ٹر گیا ہے جڑا ماں دے مرن دا انتظار کردا رہیا اج آؤ بھی دنیا دا سفر مگا گیا پر لوگوں دیاں بھی دو بیٹیاں 3 تے 4 سال دیاں دو بیٹیاں ان جڑی اگلی گل میں سمجھانا چاہنا ماں تے ظلم کرنے والے باپ تے ظلم کرنے والے ایدے تو پہلے تینوں یا انہوں موت آ جائے آگے معافیاں مانگ لے اللہ دی قسم ہے کدی معافی مانگ کے تے ویکھینا تیرے دل سکون کتنا ملے گا تیری زندگی دے اندر بہار کتنی آئے گی میں تے حدیث پڑھن لگا جے آمینہ دے نال نے فرمایا لوگوں اینا وڈیریاں دے نال پیار کرے آجے اینا نال محبتاں کرے آجے اللہ نے اینا دی وجہ نال تو آٹے تے برکتاں عطا کرنی آمیں لوگوں سمجھ آ گئی اگر برکتاں چاہتے ہو کاروبار دے اندر زندگی دے اندر سکون چاہتے ہو میں کالم کدی مکان لگا دے لوگوں دنیا آخرتیاں کامیابیاں چاہتے ہو خزانیاں چاہتے ہو عزتاں چاہتے ہو اللہ دی قسم اٹھا کے کہنا اگر چاہتے ہو جو میری دل دی خواہش ہوئے فوراً پوری ہو جائے لوگوں ان بڑھیاں نہ ستایا جے ان بڑھیاں نہ پیار کر لے آجے اینا دا عدل تے احترام کر لے آجے لوگوں میرے پیغمبر نے فرمایا دنیا دا بدبخت انسان ہوئے نا دنیا دا سب تو گندہ غلیظ انسان ہوئے نا جیدی زندگی دے اندر بڑھے ماں باپ آگے انہیں انہوں دی قدر نہ کیتی انہیں انہوں دا عدل تے احترام نہ کیتا انہیں انہوں دے پر دعا لے کے اپنے نام جنت نہیں لگوائی آئیے لوگوں دیکھو اے پتر دیکھو ماں دے مرن دا انتظار کرنے والا انہوں کی پتا سی موت ایڈی پہلے لکھی سی اے دنیا تو چلا گیا اے جیڑی بیوی ہے نا جیڑی خاندنوں ظلم کرن تے مجبور کر دین والی آج در در تے منگ دیئے پئی کدی کسی دے کرم دے اندر جا کے پانڈے تون دیئے کدی کئیاں دے لتھے کپڑے پان واسطے تیار ہو گئی ہے لوگوں میں دسنا چاہنا آمین دے لال دا فرمان صدقتا یا رسول اللہ اللہ دے نبی نے سچ فرمایا جیڑا بڑھیاں دی قدر نہیں کرے گا اللہ دنیا تے ذلیل کر کے رکھ دوے گا سارے علماء دا اجماع ہے اللہ پاک جیڑی فوراً گناہ دی سزا دنیا تے دیندا جینا انہاں وچوں ایک گناہ ایسا ہے کہ بڑھے ماں باپ دا دل دخان والا جنہاں نے بڑھے ماں پیو نو ستایا ہے اللہ دی قسم دنیا تے سکھ نہیں جے ملے آج وہ بے بی روندی ہے در در تے چند ٹگیاں دی خاطر ذلیل ہو رہی اگر وہ ماں دی عزت کر دی ماں دی قدر کر دی ماں دی اس مقام کو سمجھ کے خدمت کر دی اللہ دی قسم میرا یقین تے ایمان ہے کہ اج بھی انہیں گھر دی چار دیواری جو بیٹھی ہونا سی اللہ نے رزق کو دے دروازے تے توڑ پہنچانا لوگوں اصلاح معاشرہ دے ماں باپ نو اج دے دور اندر ماں باپ سمجھیا ہی نہیں جاندا اور ایسا دور آ چکے ہے
اگر باپ کوئی گل سمجھاوے پتر انج نہیں انج کرو، کہندا ابا جی رہن دو، تواڈے کول میرے نال بہتیاں ڈگریاں نے، تسی پرانے دور دے لوگ جے، پرانیاں گلاں کرن والے، ایک جدید دور ہے، تانوں کی پتہ ہوئے کاروبار کنج کریدا ہے، لوگاں نال کنج پیش آئیدا ہے۔ حضرات ایک گل ذہن اندر رکھ لو، ماں باپ گولیاں نال نہیں مردے، ماں باپ مردے یہ تانیاں نال۔ اور جاؤ اس مجمع دے اندر کسی بزرگ نو سائڈ تے لے جاؤ، میری گل تے اتفاق ہوئے گا، ان پوچھو بابا جی ہارٹ دا مسئلہ بن گیا، بلڈ پریشر دا مسئلہ بن گیا، شوگر دا مسئلہ بن گیا، وجہ کی ہے؟ بابا نالے روئے گا، نالے کہے گا پترا کیڑا سوال کر لے، کیڑی دکھ دی رگ تے ہاتھ رکھتا ہی، مینوں کدوں شوگر دا کدوں ہارٹ دا مسئلہ بننا سی، میرے پتراں دے میرے دھیاں دے دکھ نے مینوں بیمار کر دیتا ہے۔ اے بابے بیمار نے اولاد دے دکھ دی وجہ تو 95% بیماریاں لوگوں اولاد دے صدمے، اولاد دے دکھ، اولاد دے تانے، اولاد دی بے ادبی، اولاد دی گستاخی، اے بنیاد جے بزرگاں دی بیماری دی۔ آؤ اپنے گھر نو امن دا گہوارہ بناؤ، اپنے گھر دے اندر سکون پیدا کرو۔ اور بزرگوں اگر دوواں جمعیاں نو جوڑو تے گل سمجھ لے آجے، جس بابے نے اپنی اولاد نو قرآن دی تعلیم نہیں دیتی انہیں اپنی اولاد نال ظلم کیتا ہے۔ اور اج دے جمعے دا عنوان سمجھا جے جس نوجوان بچے یا بچی نے اپنے بڑھے ماں باپ دی قدر نہیں کیتی، احترام نہیں کیتی، انہیں اپنی دنیا بھی خراب کر لئی، اپنی آخرت بھی برباد کر لی۔ اے دو جمعے بڑے اہم جے اصلاح معاشرہ دے، اپنے گھر دے اندر امن پیدا کرو، سکون پیدا کرو۔ او دی وجہ ہے کہ قرآن دی کلاس لگاؤ، ہر گھر دے اندر ترجمہ قرآن دی کلاس لگاؤ۔ ساڈا نے ایک ہور ماحول بن گیا ہے، اسی کہنے ہیں کہ جنہیں پڑھنا ہے مسجد دے وچ جا کے پڑھے، اتھے ہی کلاس ہے۔ ایک قرآن تے نماز دا تعلق صرف ہے مسجد دی حدود تک ہی رہنا چاہیے۔ اوے اللہ دے بندو سنتاں گھر پڑھو، سنتاں تسی گھر پڑھو گے تہاڈی اولاد بھی نمازی بن جائے گی۔ اس کر کے گھر دے اندر قرآن کلاس کا اہتمام کرو۔ اگر ترجمے نال قرآن پڑھ لیا جائے، یقیناً کوئی بیٹا کوئی بیٹی ماں باپ دا گستاخ نہیں ہو سکتے۔ اگر ترجمے نال قرآن پڑھا دیتا گیا تسی، اگر یہ اہتمام کر لیا، بچیاں نے پڑھ لیا، اللہ تعالیٰ تہاڈا اے عمل اتنا پسند کر کے تہاڈی قبر نوں بھی ٹھنڈیاں کرے گا، مرن تو بعد تہاڈے درجے بھی اللہ بلند کرے گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ جو سنیا سنایا میرے سمیت سبھنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیوں کوئی الفاظ سخت نکل گئے ہوں اللہ واسطے معاف کرنا، مقصد تنقید برائے تنقید نہیں، تنقید برائے اصلاح سی۔ اللہ کرے ساڑھے گھراں دے اندر سکون آ جائے، ساڑھیاں نمازاں اندر لذت آ جائے، ساڑھے اذکار عبادات اندر سانو مٹھاس پیدا ہو جائے، اور یقیناً ساڑھی عبادات پھوکیاں ہو چکیاں نے۔ وہ دے پیچھے وجہ یہی ہے کہ اسی اپنے بزرگاں دا ادب نہیں کرتے، احترام نہیں کرتے، اور بزرگاں نے اپنی اولاد دا صحیح حق ادا نہیں کیتا۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر